تینوں 4 پردیاں دے اندر لکایا جائے گا. پہلا پردہ قبر دا ہوئے گا, دوسرا پردہ تیرے کفن دا ہوئے گا, تیسرا پردہ قبر دے کالے اندھیرے دا ہوئے گا, چوتھا پردہ منا من مٹی دے وچ تو آ جائیں گی. اللہ اکبر اللہ. آج ایک پردہ نہیں ہوندا, کل 4 پردے کس طرح برداشت کریں گی. آج ہی اپنے آپ نو پردے دی, اپنے آپ نو پردے دی اندر لے سر دے تاج. میرا جنازہ رات کی طریقی دی اندر اٹھایا جے, میرا جنازہ رات کی طریقی دی اندر اٹھایا جے. فرمایا فاطمہ اے دی گل دے اندر کیڑی وجہ ہے؟ فرمایا میں محمد دی بیٹیاں, اللہ اکبر اللہ, صلی اللہ علیہ وسلم, میں محمد دی بیٹیاں, میں محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹیاں. میں چانیاں پوری زندگی دی اندر جنی بھی میں دنیا تے زندگی گزار کے چلیاں, یا میرے جسم تے وہ اسلامی یونیورسٹی دے اندر علم حاصل کرنے والی ہے میری بہنا. گل ذری دھیان دینا سنی, جڑا فاطمہ نے جڑی گل کیتی ہے, ماں امی جی نے جڑی گل کیتی ہے. فرمایا جنی زندگی گزاری ہے, یا میرے جسم تے میرے باپ محمد دیاں نظراں پیانے, یا میرے سر تاج علی دیاں نظراں پیانے. میں چاہنیاں میں مر جاواں, دنیا تو چلی جاواں, میرے جنازے تے بھی کسے غیر محرم دی نظر نہ پہ جائے. یہ ہے علم. اس وقت کی بات کر رہا ہوں جب یونیورسٹیاں نہیں تھی, کالج نہیں تھے.